سے میرے آقا آئے نے ویکھنا توجہ کرنا این صحابہ موجود نے جگاں دے پیر علیہ السلام دے صحابہ ایک نواں مسلمان ہویا ہے نواں صحابی بنے آئے تے تو انہوں پتا ہے یہ سارے بدو سن کوئی عرابی سن کوئی شہر دے رہن والے کوئی دیہاتاں دے رہن والے کوئی کتوں دے رہن والے تے میرے آقا علیہ السلام دے کول آیا کلمہ پڑھیا مدینے چاہیے نے رہائش رکھ لئیے تے مرضیاں میرے مولا دیاں شراب دی لت لگی ہے شراب پی بیٹھا ہے کلمہ ہی پڑھیا سو اج احکاماتی سنے سو تے جدوں شراب پیتی نا میرے آقا علیہ السلام نے حد لگائی شراب دی انہوں کوڑے مارے جا رہے نے ایک صحابی اگے بڑھدا ہے آندہ ہے کڈی لعنت اس بندے نو انہیں شراب پی لئیے کلمہ پڑھ کے تے میرے آقا وایو زکیم میرے آقا تے تزکیہ کرنا ہے میرے آقا تے دلانو پاک کرنا ہے میرے آقا تے دلان چے ایک دوجے واسطے نفرتہ مکان آئے نے میرے آقا تے ایک دوجہ تے دلان چو کینہ مکان واسطے آئے نے حضور بول پہ آپ فرماندے نے لا تلعنو صحابیو انہوں لعنت نہ کرو یارو یہ دے جرم نال اے جناب